نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اتباع در حقیقت رب العالمین دی تابعداری ہے، اور اللہ فرما رہے نے میرا نبی انی دیر تک لب نہیں ہلاندا جب تک اللہ دی طرف آرڈر نہ آ جائے، اور لب کھولے تا قرآن بنے۔ کون لب کھولے بولو؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم۔ او لب کھولے تا قرآن بنے، منہ بولے تا برہان بنے، وضحیٰ دا سونا مکھڑائے، تڑپ جی آجے، وضحیٰ دا سونا مکھڑائے، واللیل سے آئی زلفانے، وضحیٰ دا سونا مکھڑائے، واللیل سے آئی زلفانے، کون کرے تعریف اس دی اندہ حامد ذوالجلال، سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے سونا لال، سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے سونا لال۔ اور ایک قسمتاں دیاں باتاں حلیمہ سعدیہ دیوی جذبہ سن لو، او تسا چایا نا اے یتیم چوہاں پر رب دیئے تقسیم چوہاں، تو سچال بال امیران دے، تن بوہن مال جنگیران دے، محشر تک نہ کوئی ہونے ملسی، محشر تک نہ کوئی ہونے ملسی، میرے اینا بختانا سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے سونا لال۔ کیسا انداز میرے پیغمبر دے آندہ مقصد، وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ آخری بات میرا سلام یہ بھی مسلم دے اندر روایت حضرت کعب بن مالک رضی اللہ تعالی عنہ، پیغمبر کائنات دے بڑے عظیم نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بڑے عظیم پروانے جناب کعب رضی اللہ تعالیٰ عنہ، اتباع کے چیز دا نام ہے اللہ اکبر کبیرہ، فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما۔ لوگو اتباع پیغمبر کائنات دی کر لو، میں کیوں نہ اہل الحدیث نو مبارک پیش کرا، اور نبی پاک نو اپنا ایڈیل بنانے والو، پیغمبر کائنات نو اپنا مقتدا ماننے والو، ہر عمل دے اندر سونے نبی دی سنت نو مقدم کرنے والو، قیامت دا دن ہوئے گا اللہ جنت بھی عطا کرے گا، جنت دے اندر آمینہ دلال دا ساتھ بھی عطا فرمائے گا۔ کرو محبتاں اتباع کرن والا، اللہ دی قسم میرا رب ہوندی کانڈ نہیں جے لگن دیندا۔ اور چلو میں شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ دی بات سنا دیاں۔ شیخو پورے دے اندر ایک دفعہ میں درس دیتا تے بزرگ ملے ہے شیخ القرآن دی رکابت تے رفاقت پانے والا، میں کہا بزرگو ذرا شیخ القرآن دے امال تے دسونا، انہاں دا رہن تے سین دسو۔ آندے نے بچیا شیخ القرآن رحمت اللہ علیہ پیغمبر کائنات دی محبت دے اندر اتنے زیادہ مگن نے، اے جدو جلسے تو واپس کر آندے نے، ایک دا ٹائم ہے، دو دا ٹائم ہے، تین دا ٹائم ہے، تے رات آرام نہیں کر دے، قیام اللیل شروع کر دیندے نے، تہجد دی نماز پڑھ دے نے، پھر فجر دا ٹائم ہو جاندا ہے، فجر دی نماز پڑھ دے نے، تے اس تو بعد آرام نہیں سی کر دے، لالچ یہ کہ اشراق پڑھ کے ہی سویا جائے،
اشراق نو پڑھیا تے پھر ستے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایک ایک ادا نال پیار کرن والے اللہ دی قسم اکثر کیا کر دے سن اور نوجوانا جگر عزتاں چاہنا ہے مقام چاہنا ہے معاشرے دی اصلاح چاہنا ہے قال اللہ و قال الرسول تے آ جا پیغمبر کائنات دی تابعداری اندر آ جا اور او وقت بھی تسا دیکھیا ہے کہ لوگ انتظار کر رہے ہیں لوگاں نے شیخ القرآن نو تلیاں تے اٹھایا ہے اے ساریاں محبتاں قرآن تے حدیث دی وجہ تو نے اور کدی محبت نہ لا کے کیا کر دے سن اور نال پیار دے کول بیٹھان مینو آکھن پی کوثر میں پلان والا نال پیار دے کول بیٹھان مینو آکھن پی کوثر میں پلان والا تے بجھ گئی ٹھنڈ پئی وچ سینے اے مل پیا قرآن سنان والا جنیا آمینہ نے منیا مومنہ نے تے کائنات نو سخدا سا آیا جگ چمکیا سورج دی روشنی تھی پر دل دے انیا نظر نہ را آیا کئی پجن پہ دولتاں شوکتاں تے کئی پجن پہ دولتاں شوکتاں تے کئیاں کرسیاں تے بین دا چا آیا حسین ریس نی تیرے مقدران دی اور تیری ونڈ احمد مجتبی آیا لوگوں آجو پیغمبر کائنات صلی اللہ علیہ وسلم دی محبت اندر آپ دی تابعداری اندر حضرت کعب بن مالک رضی اللہ تعالی عنہ انہاں نے کہا آدمی کل قرضہ لینا ہے تے بندہ قابو نہیں آ رہا جی میں ساڑے حالات نے قرضہ لے لیا ہے پھر دین واسطے ایک دعاواں ہوندیاں نے لین والا ماری جائے تے چنگا ساڑیاں نیتاں خراب اللہ اکبر کبیرہ قرضہ دیتا ہے تے آدمی نظر نہیں آ رہا مسجد نبی دے اندر آدمی قابو آ جاندہ ہے حضرت کا مطالبہ کر رہے ہیں میرا قرضہ دیو اے قرضہ دین والا ٹال مٹولیاں کر رہے ہیں آوازاں بلند ہو جاندیاں نے مسجد نبی دے نال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دا کر رہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک کھڑکی تو کپڑا ہٹایا ہے تے جناب کعب تے نظراں پیاں نے آقا فرماندے نے اے کعب جدوں کعب رضی اللہ تعالیٰ نے سونے نبی صلی اللہ علیہ وسلم دی آواز سنی ہے تے فوراً بول دے نے لبیک و سعدیک محبوبہ میں آذر آقا فرماندے نے کعب قادیاں نظراں قادیاں آوازاں بلند نے جناب کعب رضی اللہ تعالیٰ فرماندے نے سونے ایسا آدمی کو میں قرضہ لینا ہے لیکن اے بندہ پہلے تے ملی نہیں رہا سی ہن ملے ہے تے مینوں قرضہ نہیں دے رہا ٹال مٹولیاں پیا کردہ قابو نہیں آندا امام کائنات صلی اللہ علیہ وسلم نے جاؤ حدیث مسلم دی اٹھا کے دیکھو میرے تواڈے نبی نے اشارے نال فرمایا کعب اینو ادا چھڑ دے کی فرمایا کعب انہوں ادا چھڑ دے اللہ اکبر کبیرہ جناب کعب رضی اللہ تعالیٰ نے جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اشارہ ویکھے ہے اے توجہ کرنا اطاعت کے چیز دا نام ہے تابعداری کے چیز دا نام ہے حضرت کعب رضی اللہ تعالیٰ نے جدو پیغمبر کائنات دے اشارے وال ویکھے ہے کہ آقا فرما رہے نے کعب انہوں ادا چھڑ دے جناب کعب رضی اللہ تعالیٰ فوراً بول دینے قد فعل تو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا تسی فرما دیتا تے میں کعب نے ادا چھڑ دیتا سونیا تجھی فرما دیتا تے میں کعب نے ادا چھڑ دیتا اے جے اتباع تے تابعداری قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم
عظیم. لوگ